بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں دعوت خطاب دیتا ہوں محترم شیر ربانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ الحمدللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا
بہت بڑا کرم، فضل، انعام اور اس مالک دا احسان ہے کہ اللہ نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ جس موقع تے اج سانو اس جگہ مل بیٹھن دا اتفاق ہویا، محترم نواز ربانی حفظہ اللہ کہ رب العالمین نے اولاد نرینہ دی نعمت عظیم نال اونا نو ہمکنار فرمایا۔ اللہ اس بچے نو والدین دے اکھاں دی ٹھنڈک بنائے اور زندگی والا اپنے دین دا خادم بنا کے زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، رب کائنات نے تمام مخلوقات چوں انسان نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا، پھر تمام انساناں جو انبیاء علیہ السلام دی جماعت نو افضل اور سب نالوں اعلیٰ بنایا، پھر تمام انبیاء جو آمنہ دلال علیہ السلام دی ذات پاک نو اللہ نے افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ ساڈا ایمان اور عقیدہ کہ جس طرح تمام انبیاء جو آمنہ دلال علیہ السلام آپ سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ نے، اسی طرح انبیاء علیہ السلام دے بعد تمام اولاد آدم جو اللہ نے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نو، آپ دے جانثاراں نو، آپ دے حبداراں نو سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنا دیتا ہے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ چند باتاں اس حوالے نال میں تواڈی خدمت دی اندر پیش کر سکاں کہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام آپ دے صحابہ دی جماعت او خوش نصیب جماعت ہے کہ جنہاں نو کائنات دے رب نے جنت دیاں زمانتاں تے جنت دیاں بشارتاں سنائیاں نے، اور او خوش نصیب لوگ نے کہ جنہاں تے اللہ ذوالجلال والاکرام دنیا تے رہندے یا راضی ہو چکے نے، اور جدے تے رب راضی سارا اور سارا تسی ہولی ہولی بول دے میں تو اڈے کو گڑبڑ لگ دیئے بھئی رب راضی تے سارا جگ راضی۔ بچے دی آواز ذرا ٹھیک کر، آواز کھولے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر دے صحابہ نو او شان او منصب اور مقام عطا فرمایا۔ ساڈا ایمان ہے جو کائنات اندر اور کسے انسان دے حصے چ نہیں آیا۔ ہن ہے تے اوہی لوگ نے نا عرب دے رہن والے جنہاں نو لوگ
جاہل کیا کردے سن، گمبار کیا کردے سن، معاشرے دے بزدل ترین انسان سمجھیا کردے سن، معاشرے جنہ دی کوئی ویلیو نہیں، کوئی حیثیت نہیں۔ پر میں قربان جاواں، جدو پیارے پیغمبر دی صحبت میسر آئی، اللہ نے مصطفیٰ علیہ السلام دا ساتھ نصیب کیتا، پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا، تو پھر اللہ نے انہاں نو اعزاز دے مرتبہ ایسا عطا فرمایا کہ قرآن پاک دے اندر اللہ نے رہندی دنیا تک واسطے اعلان فرمایا اور اعلان کیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے التائبون العابدون، بلے او جٹو تو اڑے کو ڈڈی نہیں کا بھونڈے۔ ہاں جی توجہ میرے وار رکھو، انہوں کو بچہ پھاڑ کے کندوں پار سوڑ دیو، تُسی اینج سارا ٹبرے دیتے آنے لگے ہو۔ توجہ فرمانا ذرا، اللہ ذوالجلال فرمان دینے التائبون العابدون۔ میں کوشش کرنی انشاءاللہ جلدی جلدی اپنی بات نو اختتام دی طرف لے جاؤں، لیکن جنی دیر تک بیٹھو ذرا پیار محبت نہ بیٹھو، بے شک گوڑے پھڑ کے بوو، باواں پھڑ کے بوو، گوڑیاں وچ سیر لے کے بہ جاؤ، ہمیں لمحے بہ جاؤ، پر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، تسبیحات، تکبیرات، تحلیلات، تمجیدات، اپنی زباناں نو اللہ دے ذکر نال تر رکھن دی کوشش کریا کرو۔ آمینہ دے لال علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا، رحمان اونا عظیم انسانہ دا آپ قرآن دے اندر تذکرہ فرما رہے ہیں، اونا دیاں صفتاں قرآن دیاں آیتاں بنا دیتیاں نے، فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ ذوالجلال اونا دیاں صفتاں قرآن دیاں آیتاں بنا چھڑیاں نے، قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرمان دینے محمد الرسول اللہ۔ وہ اے تو بڑی خوش نصیبی کیڑی ہے کہ جنہ دا ذکر رب نے نبی دے ذکر نال کٹھیاں فرما دیتا۔ اللہ فرمان دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔
نے نقشہ کھچیا قرآن دے اندر ایک زمیندار تو آڈے وچوں اپنی پہلی نو پہلا سنوار دا انہوں تیار کر دا پہلا کرا پھیر دائے پھر او دے ویچا حال باندائے او دے ویچو آگے پھیر دائے پھر جناب انہوں کو پانی لگاندہ پھر او دے اندر بیج پاندہ فصل ذرا تیار ہوئے پھر انہوں گوڑیاں دیندہ کدی کھاداں پاندہ کدی پانی لگاندہ جدوں فصل پاک کے تیار ہو جان دیئے تے زمیندار نا جو وٹا بنیا تے پھر دا پیا ٹور بڑھا لک دی ایک پاسے ہو ذرا چکیے تے ٹور نال پھر دا پیا اللہ اللہ کولو ایک آندہ اور چوری دی آدھکاں تے کنک بڑی شاندار ہوئی ہے ایڈا ایڈا موٹا سٹا ہو گیا آدھکاں تے مونجی بڑی شاندار ہو گئی ہے فصل بڑی آلہ تے کھنگورہ مار کے آندہ ایک خسمہ کھانی اجے بھی نہیں سی ہونی اینے میں حالوہ چھڑے نے اینیارہ میں سواگا مارے ہیں اینیاں میں کھادا پا چھڑیا نے اجے بھی ٹھیک نہیں سی ہونی عرشاں تو آواز ہوندی ہے اے پاپیا کھادا تے ایمان کر کے بہ گیا سانو وچوں ہی کڑ چھڑے اور کھادا تے مان کر کے بہ گیا اپنے حالان سو آگیا تے مان کر کے بہ گیا سانو وچوں ہی کڑ چھڑے آئے حالان تینوں پتا ہے میرے کول او طاقت میں چاواں تے تیری پکی تے گڑا پا کے تباہ کر دے ماں تے منوں پچھن والا ہی کوئی نہیں اے میرے کو طاقت تے حمد ہے بے اللہ اللہ میں قربان جاواں وڈان والے ہو ایک فصل تسی اسی تیار کرنے انہوں بے کے اسی خوش ہونے ایک فصل میرے محمد نے تیار فرمائی ہے صلی اللہ علیہ وسلم کا زرعن اخراج شطأہو جیڑی فصل آمنہ دے لال نے تیار فرمائی ہے اسی تسی محنت کوشش کرنے لو جناب کدو تیار ہو گیا نے ٹینڈے تیار ہو گیا نے خربوزے تیار ہو گیا نے دوانے تیار ہو گیا نے اور یار فصلہ ساڑیاں تو آڈیاں نے تے جیڑی فصل آمنہ دلال نے تیار فرمائی ہے ایدر صدیق تیار ہو گیا نے ادھر فاروق تیار ہو گیا نے ایدر عثمان و حیدر تیار ہو گیا نے میں قربان جاواں اس باغ محمدی اندر اے صحابہ چہک رہنے مہک رہنے تبسم زدہ نظر آ رہنے اور بڑا پیارا نقشہ صاحب دل نے کھچے آندہ واہ باغ محمدی سونا واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالوں سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا آن ملنی باغ محمدی آن ملنی باغ محمدی تے نیک نصیب جنان دے مشرق بد دے اس گلزاروں او پرے پرے رے جان دے اللہ ذو الجلال فرما دینے کا زرعن اخراج شطأہو فآزرہو فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار میرے
میرے بھائی میرے برادر آئیے ذرا غور کر دے جایا دے اللہ نے میرے پاک پیغمبر نو ایسے ساتھی عطا فرمائے نے ایسے جانثار عطا فرمائے نے ایسے نبی نو صحابی اللہ نے عطا فرمائے نے اور یار بیلی دے ہر انسان دے ہوندے نے نا تو آڈے بھی ساتھی ہے نے ساڑے بھی ساتھی ہے نے آمینہ دے لال علیہ السلام دے ساتھی بھی ہے نے ان فرق کیے فرق صرف اے وے اور تو آڈے ساتھی چنگے بھی ہو سکتے نے مندے بھی ہو سکتے نے ساڑے ساتھی چنگے بھی ہو سکتے نے برے بھی ہو سکتے نے ساڑے تو آڈے ساتھی وفادار بھی ہو سکتے نے بے وفا بھی ہو سکتے نے اور آمینہ دے لال دے ساتھیاں دا فرق ہے وے کہ میرے نبی دے ساتھی چنگے ہی ہو سکتے نے برے ہو سکتے اور پیارے مصطفیٰ دے ساتھی وفاداری ہوندے نے بے وفا ہو سکتے بے وفا نہیں ہو سکتے اللہ اللہ آؤ ذرا غور کرنا میں تے اس طرح کہا کرنا کہ جویں دے ساتھی رب نے میرے مصطفیٰ نو عطا فرمائے نے انج دے ساتھی تے کسے نبی نو بھی میسر نہیں آئے اللہ دے بڑے برگزیدہ نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام بڑے اللہ دے جلیل القدر نبی نے بڑے برگزیدہ پیغمبر نے تے اللہ ذوالجلال والاکرام نے ساتھی تے انہوں بھی عطا فرمائے اور بھی نبیاں دے نے لیکن موسیٰ علیہ السلام دے ساتھیاں دا تذکرہ اللہ نے باقاعدہ قرآن دے اندر فرمایا کہ جناب موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو اپنی قوم نو لے کے جا رہے نے فرعون دے چنگل جو انہاں نو آزاد کروایا لے کے ٹر پہ رات دے اندھیرے اندر رات دے سناٹے اندر آپ تشریف لے جا رہے نے انٹیلیجنس والیاں رپورٹراں مخبران اطلاعاں دیتیاں کہ جناب رات دے اندھیرے تو رات دے سناٹے تو فائدہ اٹھا کے موسیٰ اپنے ساتھیاں نو لے کے فرار ہو چکے نے معاذ اللہ فرعون کہنے لگا کہ میں عام کوئی فوجی دستہ نہیں بھیجنا انہاں دی گرفتاری واسطے میں آپ چل کے جاواں گا آپ گرفتار کر کے لے آواں گا فرعون جا رہا موسیٰ علیہ السلام دے پیچھے اج دریا دیاں موجہ نظر آ رہیاں نے دریا دے کنارے جناب موسیٰ اپنے ساتھیاں نو لے کے پہنچے نے ادھروں صبح دا سورج اپنیاں کرنا بکھیر دائے پیا قوم نے پیچھے پہنچ کے نظر ماریاں عجیب منظر نظر آ رہا توڑاں تم دیاں آ رہیاں نے مٹیاں اڑ دیاں آ رہیاں نے کہنے لگے موسیٰ جی گال سنو ہاں اب ویکھو ہاں کیڑے امتحان جو پا دیتا دے ایتھے کھلو وانگے فرعون دیاں فوجاں پھڑ کے لے جان گیاں آگے جاوانگے پانی دیاں موجاں روڑ کے لے جان گیاں ہون دسو جائیے تے کیڑے پا چنگا لے آپ سایا دے بابا اتھے رہن ڈیسا پانے ہونا دیا جتیاں نوکریاں ہی کرن ڈیسا تے کتھے لے آسانو پسایا دے نہ اگو جو گے نہ پچھو جو گے ان کریے کی تے نبی دا رب تے توکل بڑا مضبوط ہوندہ نبی دا رب نال رابطہ بڑا مضبوط ہوندا بڑا گہرا تعلق ہوندا کہن لگے موسیٰ ہن کی کریے تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اِنَّا مَعِيَ رَبِّي سَيَهْدِينِ اے میری قوم پریشان نہ ہو وہ میرا رب آپ میریاں رہنمائیاں فرمائے گا ایک گل سونے اور بھی نوٹ کرنے والی ہے ادھر جناب موسیٰ علیہ السلام دی قوم اندر بڑے بڑے انہاں دے سردار بھی نے قوم دے لیڈر بھی نے تے پر جناب موسیٰ علیہ السلام نے فرمایا اِنَّا مَعِيَ رَبِّي میرا رب میرے نالے تے اے دے مقابلے اندر اگر میں دیکھا غار سور دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے نال جناب صدیق اکبر نے چولی ابو بکر دیئے تے سار مصطفیٰ دائے
گود صدیق دیئے تے سر مصطفیٰ دائے تے دشمن انج غار دے دروازے تے آ پہنچے نے. تسی اندازہ کرو ہاں کہ پہاڑی علاقہ تے خوراک نو کی آندے ہو کھوجی. اب پرانے بزرگانو بابیانو پتہ ہے اب فیس بک والی نسل نو تے ہن کاٹی پتہ ہے بھی کھوجی کنو آندے نے تے خوراک کنو آندے نے. تسی اندازہ کرو کہ وہ 10,500 فٹ دی بلندی ہے غار سور دی تے ہے بھی سارا پہاڑی ہے. کتھے مکہ ہے تے کتھے غار سور دی چوٹی ہے. اتھوں تک میرے آقا علیہ السلام گیا نے تے اے دشمن پیر ویندے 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 غار دے دروازے تک جا پہنچے نے. اللہ دیاں مرضیاں چولی ابو بکر دیے رضی اللہ تعالی عنہ. سار میری سرکار دائے حضور علیہ السلام محو استراحت نے آنکھ کھلی پتہ لگا. صدیق عرض کر دینے سونے ہو اب دشمن تے سر تے آگے کھڑے نے ماڑا جا پیرا والتے آن مارن تے اسی نظر پہ جاوانگے پھڑے جاوانگے تے میرے آقا علیہ السلام نو انہیں اوکھیاں پینڈیاں چو بچان والا کون ہے؟ او بولو کون ہے؟ انہیں مشکل حالات وچوں بچان والی ذات میرے رب دی. آندے نے بات سیرت نگارہ نے لکھے ہے کہ غار دے دروازے اگے دشمن پہنچ گیا انہیں تے غار دے بوئے اگے اللہ دے حکم نال مکڑی نے جالا تن دیتا ہے. ایک بچوں آندہ ہے اوہ اندر بڑھو ہاں غار دے بوئے تک انہاں دا کھرا آیا انہاں دے پیر لگے نے غار دے اندر نظر مارو سکتا اندر نہ ہون تے بچوں ایک آندہ ہے جدو رب اللہ عقل تے پردے پہن لگن. ایک بچوں آندہ ہے وہ چولے جان دیئے اندر بڑھ دے تے جالا نہ ٹوٹ دا. اوہ اندر بڑھ دے تے جالا نہ ٹوٹ دا. ایمیں چملا والیاں گلہ کرنا تے کملیاں گلہ کرنا پیا. اندر بیکھن دی لوڑ نہیں اندر گیا ہی نہیں اندر جان دے تے جالا ٹوٹ جانا سی. آمینہ دے لال علیہ السلام نو ابو بکر عرض کر دینے سونیوں اے تھوڑا جا پیرا والنی میں ہو کے ویکھن تے نظروں پہ جہن گیا. اے میرے آقا علیہ السلام نے فرمایا سی اللہ تحزن ابو بکر پیارے غم نہ کھال پریشان نہ ہو ان اللہ معنا. ابو بکر غم نہ کر اللہ ساڑے دعاں دے نالے غم نہ کر اللہ ساڑے دعاں دے نالے. ادھر جناب موسیٰ علیہ السلام ساتھی اور بھی نے اور بھی قوم دے افراد نے اور جناب موسیٰ نے اے نہیں آکھیا ان اللہ مانا اللہ ساڑے نا اے نہیں آکھیا. جناب موسیٰ فرمان دے نے مائے یا ربی مائے یا ربی میرا رب میرے نالے آمینو رستے عطا فرمائے گا. اور تارا دے ادھر ہی جوڑیاں نے نا عرشاں والے عربان قوم جڑیے پریشان ہو گئی ہے. ہن جائیے تے کنج جائیے اگے دریا دیاں موجاں نے فرمایا سونیوں پریشان ہون دی لوڑ نہیں. جیڑا سوٹا ہاتھ پھڑیا دے نا اس سوٹے تو کم لینا ہے اساں جی کی کرا. فرمایا اضرب بعصاک البحر اضرب بعصاک البحر اپنا سوٹا دریا وچ مارو. اللہ پانیاں جو سوٹے وج دے رہندے نے ہوئے گا کہ فرمایا مارنا تو اڈا کم میں تے رستے عطا کر دینا عرش والے رب دا کم میں.
چھوٹا دریا جو وجہ ایدر دا پانی ایدر کھلو گیا ایدر دا پانی ایدر کھلو گیا اور کدی چھوٹے وجہ ہمیں دریا رکے نے ساڑھے کو لو وینیاں نہیں کھلوں دیا کی تھے تے نبی دے چھوٹے جا اللہ نے طاقت نہیں بہت دیئے کہ اللہ دے نبی نے چھوٹا دریا چمارے بے جاؤ بچے آؤ بے جاؤ کوڑی کھیڑ دا پھرنے بے جاؤ اللہ دے نبی دے آسے اندر اللہ نے انہیں طاقت پیدا فرما دیتی ہے اللہ دی قدرت دا کرشمہ ایدر دا پانی ایدر کھلو جاندہ ایدر دا پانی ایدر کھلو گیا جناب موسیٰ وچوں ساتھیاں سمیت دریا پار کر گیا نے اے فرعون ان کہنے لگا میں اپنے آپنو رب کہلانا انا ربکم العالی دا دعوے دار ہے کہنے لگا اے ساڑھے کمی کمین نعوذ باللہ ہو کے تے جے اے دریا پار کر سکتے نے تے میں تے خیر پھر بڑی پہنچی ہستیاں بڑی پہنچی سرکار تے میں بلا کیوں نہیں جا سکتا اینا بھی اپنے گھوڑے دریا چ داخل کر دیتے تے آدھ وچالے پہنچے نا تے اصلی داتا نے پھڑ لیا آدھ وچالے پہنچے نا تے اصلی رب نے پھڑ لیا اور میں کہا کرنا اور جالی شاہ 2 نمبر شاہ زیادہ دیر مارکیٹ چل سکتی نہیں جالی چیز نہیں مارکیٹ چل سکتی تے جالی رب کیویں زیادہ دیر تک چل سکتا ہے آدھ وچالے پہنچے عرش والے دی پکڑ آ گئی ہے اللہ ذوالجلال فرماندے نے نہیں پانی دیو موجوں جی رب جی کی آڈر فرمایا ہن دشمن قابو آ گیا ہن جانا چاہیے دشمن قابو آ گیا بلکہ انج سمجھو بڑھانے والے ہو ہن مودی قابو آ گیا اور سمجھو آ گیا انشاءاللہ تے کہہ دیو اور تسی انہیں جو کہ انشاءاللہ کہن جو کہ بھی نہیں انشاءاللہ کہہ دیو یہ دا مطلب ہے نہیں بھی کشمیر دی ریاست دی حیثیت ختم کر کے فوجہ اپنیاں عہدے مزید داخل کر کے تے وہ بڑے سخی نے نہیں انہوں نے بھی نظر آن دیا ہن کشمیر ہتھوں گیا کے گیا اور او مظلوم سیانے آندے نے کہ کفر تے اقتدار قائم رہ سکتا ہے ظلم تے قائم رہ سکتا اور نہ مظلومہ دیاں بد دعاواں یار مٹھی نیند سون والے ہو رات اپنے ایسیاں گزارن والے ہو دن اپنے محلہ تے کوٹھیاں گزارن والے ہو اگے پیچھے نوکر خادم تے ملازم رکھن والے ہو میں رب دا واسطہ دے کے کہاں گا اور یار کدی کلے ہوں بے کے میں خاص کر کے مخاطب کرنا اپنی نوجوان نسل نو کہ رب دا واسطہ دے جدو انڈیا دی فلم لا کے بہنا جدو انڈیا دے ڈرامے لگا کے بہنا جدو انڈیا دے اداکارہ دی بکواسات نو سننا یار کیوں تیریاں اکھاں دے سامنے او مظلوم بچے نظر نہیں ہوندے تینو کیوں معصوم بیٹیاں نظر نہیں ہوندیاں کہ سرے بازار جنہ دیاں عصمتانو تار تار کیتا جا رہا تینو کیوں بزرگ نظر نہیں ہوندے جنہ دیاں سفید داڑیاں نے تے جوان پتران دے لاشے چک چک کے تھک گئے نے کیوں مظلوم نظر نہیں ہوندے اے دعا کرے اگر اللہ انہاں مظلومہ دے انہاں مجبوران دا آپ مددگار بن جائے میرے بھائیوں میرے برادر اللہ ذوالجلال والاکرام نے دشمن نو قابو کر لیا اور مالک دے فیصلہ نہ جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار لنگایا اسے رستے فرعونی فوجاں پھر رب نے غرق کرایا اللہ ذوالجلال والاکرام نے اینا سارے بدبختانو دریا برد کر دیتا ہے نبی دے یارانو بچا لیا لیکن قوم بڑی عجیب ہے دریا پار کر گئے موسیٰ علیہ السلام نو کہنے لگے لے تے تساندہ ہے سانو تے ہون سایہ سویا تھے کوئی نہیں نہ کوئی درخت تے سایہ ان کی تھو لئیے اللہ ایک قوم سایہ منگن رہی ہے فرمایا پریشان نہ ہو وہ میں بدلان دا سایہ کر دیا میں بدلان دا سایہ کر دیا سایہ ہو گیا
موسیٰ سایہ تے لب گیا تے ہونا بھوک لگی ہے تے روٹی کتھوں کھائیے موسیٰ علیہ السلام بھی آندے ہوں گے یا اللہ چنگی قوم دے بس پائے ایک پورا ہوں تے دوجا مطالبہ دوجا پورا ہوں تے تیجا مطالبہ لائے ہوں دے نے موسیٰ بھوک لگی اللہ فرما دے نے اسا پکے پکائے کھانے آسمان تو دسترخوان نازل فرما دیتے موجاں کرو کھاؤ پیو لیکن قوم ایڈی عجیب ہے کھا کے نا کھا کے ویلیاں تے آندے نے موسیٰ گالے پہ جو مزہ ہتھی بیج کے کھان نالے ہوتے پھر مزہ ہی ہو آگی ہویا بھی بیٹھے ہیں بٹھایا اسمانہ تو دسترخوان لات گیا نے روٹی آگئی یہ کھانا آگیا فلانا آگیا فلانا یہ تو کوئی ایڈی مزے والی گال نہیں آپ ہتھی گنڈے بیجئے قوم گنڈے والی ہو رہے ہو تو ہی ہے ہتھی گنڈے بیجئے دعانے بیجئے اپنے ہتھی جناب اسی خربوزے بیجئے کھکڑیاں بیجئے اور جناب اس قسم دیا چیزاں بیجئے پھر انہوں نے کاشت کریے پھر آپ ہتھی لے آکے کار چوکے کنک لے آئیے مونجی لے آئیے پھر کھائیے مزہ دے پھر ہوں گا عزت راز نہیں آئی اللہ اپنی رحمت نال جے نعمتاں عطا فرمائے تو دا شکریہ ادا کرن دی کوشش کریا کہنے لگے موسیٰ کھانا فرمایا پکے پکانے پکائے کھانے دسترخوان اسا آسمان تو نازل کر دیتے نے تے ہونے کہنے لگے موسیٰ نلکائے تھے کوئی نہیں ٹیوبل کوئی نہیں نہر کوئی نہیں ہن پانی کی تھو بھی یہ یا اللہ ہن پانی منگل لگ بیانے اللہ ذوالجلال فرماندے نے پیاریا اوہوئی سوٹا پھڑ لے اوہوئی سوٹا پھڑ لے جی ہن کی کرا فرمایا ازر بیاسا کل حجر او جڑا اگے دریا وچ مارے آسینا دریا دا پانی روک گیا سے ہن او ہوئی سوٹا پتھر تے مار جی ہن کی ہوئے گا فرمایا فن فجرت من حسنتا عشرتا عینان قد علم کل اناس مشربهم قلوا واشربوا من رزق اللہ اے میرے پیارے موسیٰ ہن سوٹا پتھر تے مارو گے وچوں پانی دے چشمے جاری ہو جانگے تے اے نہیں بھی رب نے نہر چلا دیتی ہے اللہ نو پتا سی ایک کیویں دے نے 12 قبیلے سن موسیٰ علیہ السلام دی قوم دے کنے 12 قبیلے سن تے 12 چشمے چلا دیتے نے وہ آپچ لڑیا جے نا چاج نال پیندے رہو فیدہ اٹھاندے رہو نعمتاں کھا کے ہنڈا کے تے جدو واری آئی نا نبی علیہ السلام موسیٰ علیہ السلام فرماندے نے ادرا بارڈروں پار جانا ہے ہاں واقعوں پار ذرا پھیرا مارنا ہے انہاں توبہ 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 ہوتے لوگ ہی بڑے ڈاڈے نے بڑے طاقتور نے دعائی خدا دی آسانہ ہوتے گیا موسیٰ علیہ السلام فرماتے نے وہ ہمت تے کرو ٹرو تے صحیح جاؤ تے صحیح اللہ تو آڈا روب ہونا دے دلانچ پا دے بے گا وہ تو آڈا رستہ آپے ہی چھٹ جان گے کہنے لگے موسیٰ گالے سیدھی سیدھی 100 ہاتھ رسا تے سرے تے گانڈ گالے سیدھی ایویں اپنا بھی وقت تسی ضائع کر دیو پہ دسانو بھی پریشان کر دیو پہ گال سیدھی ہے فَذَهَبَ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا تسی جاؤ تو آڈا رب جائے تسی جا کے دو میں لڑو اِنَّا هَاهُنَا قَائِدُونَ اسیں تے بیٹھے ہیں ساڑھے کو لڑن دی ہمت کوئی نہیں اور میں قربان جاواں من سلوے کھا کے اللہ دیا نعمتاں کھا کے تے صاف صاف جواب دے دیتا ہے اور یارے دے مقابلے اندر کتے میرے محبوب دے غلامانوں تے تک لے جا تاریخ دا مطالعہ فرما لو میرے پاک پیغمبر دے صحابہ دی کیفیت ایوے کہ ایک فوجی نو
سارے دن وچ ایک کھجور کھان واسطے تے جا رہا نے دشمن نہ جنگ کرن واسطے تے کھان واسطے کو لمبے چوڑے چرگے مرغے بٹیرے نے صرف ایک کھجور کھان واسطے حتیٰ کہ کھجوراں مک گئیاں صحابہ دے نے اسی کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کر دے سان پر حالت کیے پیروں ننگے تے پیٹوں پکھے اے تن دوالے لیرا پیروں ننگے تے پیٹوں پکھے تن دوالے لیرا او نال نبی دے نس دے جامن کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختاں بھوک لگے تے پتر درختاں او توڑ شتابی کھان دے جس دم سونے دا چہرہ ویند جس دم سونے دا چہرہ ویند پھر فاقے یاد نہ رہندے میرے ادھر کھا پی کے اللہ دیاں نعمتاں تے لڑائی تو صاف صاف جواب دے رہے ہیں ادھر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت اینجا آقا خندق کھودن دا آرڈر فرمایا جدو سارے قبیلے کفار دے اکٹھے ہو گیا انہاں پروگرام بنایا کہ مدینے تے حملہ کر دیو نبی علیہ السلام نو خبر ملی پتہ لگا کہ انہاں دا ہے پروگرام ہے اور مشترکہ مدینے دے حملہ کرن لگے نے آپ نے صحابہ نو بلایا مشاورت واسطے کی کرنا چاہیے ہے مدینے چ رہ کے اپنا دفاع کریے یا باہر جا کے انہاں نہ مقابلہ کریے کی کرنا چاہیے ہے صحابہ نے اپنی رائے دیتی ایک صحابی نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی حضرت سلمان فارسی دے متعلق مفسرین نے لکھے ہے 250 سال عمر سی حضرت سلمان میں یعنی ایڈی لمبی عمر سی فارس چونکہ عجم دا علاقہ نبی علیہ السلام نے کہنے لگے حضرت ساڑھے علاقے چونکہ عرب دے اندر اس قسم دا پہلے کوئی طریقہ نظر نہیں آؤندا عجم دے علاقے یعنی ساڑھا فارس دا علاقہ جیڑا جدو کوئی انج دی مشکل آپ ہے نا حضور اسیں پینڈ دے 4 چفیرے یا شہر دے 4 چفیرے خندق کھودنے یعنی ایڈا چوڑا تے ڈونگا گڑا کہ دشمن بارو اندر نہ آ سکے او خندق پار نہ کر سکے پھلانگ نہ سکے اور اگر پھلانگن دی کوشش کرے تے ٹوئے دے ویچ ڈگ پیا تے انہوں اوتھے ہی واصلے جہنم کر دیتا جائے حضور علیہ السلام نو اے رائے بڑی پسند آئی تے میرے آقا نے صحابہ دی ڈیوٹی لا دی تھی فرمایا بھی خندق کھودو ڈیوٹی لائی اے عیسیٰ تو اڈا اے تو اڈا اے تو اڈا تے آپ نبی علیہ السلام چھامیں منجی ڈھا کے پہ گئے نہیں اے ہی تے فرق جے اے ہی تے فرق ہے اوتھے پیر خان نو سب تو پیچھے تے لڑن نو سب تو اگے ایتھے مولوی خان نو سب تو اگے لڑن نو سب تو پیچھے اے ہے فرق اس مصطفیٰ دا میرے آقا خود خندق کھودن ہے بلکہ صحابہ ہے آکے عرض کر دینے حضور ایک پتھر بڑا پارا آگیا ہے بڑی کوشش کیتی ہے توڑن دی ٹوٹن نہیں دیا تے حضور اسی تے ٹیل لا ہٹے ہاں تے زور کتھوں لگے حضور پوکھنال پیٹ تے پتھر بننے نے زور نہیں لگدا کائنات دے امام علیہ السلام نے سوچیا ہوئے گا کہ اونج تے چھپائیے گل تے جو ہون گل ظاہر نہ کیتی تے کتے یاران دے دل نہ ٹوٹ جان کہ نبی آپ تے کھا لیں دے ہون گے تے اسی بکھے مرن ڈھائیں کائنات دے امام نے اینج نبوت والے پیٹ مبارک تو کپڑا ہٹایا آپ فرماندے نے پروانے ہو تو ایک ایک پتھر بننے ہیں تے محمد نے 2 پتھر بننے ہیں
نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، قاری حنیف صاحب ربانی۔ نبی گر ہو تو ایسا ہو، پیمبر ہو تو ایسا ہو۔ حضور فرماندے نے میں 2 پتھر پیٹ تے بننے نے، پر لے آؤ کدال مینوں پھڑاؤ۔ میرے آقا نے کدال پھڑی تے کائنات دے امام نے ایک ضرب لائی، پتھر دے وچوں چنگے آڑے نکلے تے میرے آقا فرماندے نے اللہ اکبر، خاربت خیبر، اللہ نے خیبر فتح فرما دیتا ہے۔ نبی ضربہ لگان دے جا رہے ہیں، صحابہ نو بشارتاں سنان دے جا رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ خندق مکمل کر لئیے، انہیں دشمن آئے، انہاں آکے خندق ویکھے، انہاں تے پیو دادے نے کدی انجدہ نہیں سی منظر ویکھیا، انہاں آکے ہوئے اسی کیڑی مصیبت نو پہ گیا، آئے کی زین لے کے تے سامنے کی بن گیا، اے تے ہن اسی پار کر نہیں سکتے۔ عمر ابن عبد ود ایک بڑا بہادر اور جری پہلوان سمجھیا جاندہ سی، انہیں کئی دفعہ ٹرائی کی تھی، دوروں گھوڑا دوڑا کے لے آنا، جتھو خندق ذرا تنگ سی، 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ کئی دفعہ ٹرائی کی تھی، بالآخر خندق پار کر کے مدینے دی سرحد وچ آ گیا، اندر آ گیا تے آ کے للکار دے پیا کہن لگا جنوں ماں نے جمعہ آؤ میرے نام مقابلہ کر لو، تے میں قربان جاواں مقابلے وچ آیا تے نبی دا دماد پیارا علی آیا رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالی۔ میں پیارے علی نو حیدر کرار مننا وا، میں جناب علی المرتضیٰ نو شیر جرار مننا وا، میں فاتح خیبر مننا وا، شیر خدا مننا وا، پر مشکل کشا نہیں مندا۔ کیوں؟ مشکل کشا ذات میرے رب دیئے۔ اے آیا میدان وے جا کے آندہ ہے کوئی میرا مقابلہ کرنا والا، تے اے دے مقابلے وچ آمنہ دے لال دا دماد حیدر کرار آیا۔ آندے نے کہ حضرت علی فرمان لگے رضی اللہ تعالی عنہ کہ میں جناب تو آڈے متعلق سنے ابھی تُسی 3 گلاں چوں ایک گل اپنے مد مقابل دی ضرور من دے ہو۔ کہنے لگا بالکل ٹھیک ہے، کہنے لگے ہن میں 3 گلاں کرنی آنوں نے چو ایک من لو جیڑی تو آڈا دل کر دے اے دسو۔ فرمان لگے مسلمان ہو جائے، کی ہو جائے؟ مسلمان ہو جا۔ کہنے لگا مسلمان ہونا ہوندہ تے اینے پاپڑ بیلنے سے ایتھو تک آن واسطے اے نہیں ہو سکتا، اور گل کر۔ حضرت علی فرماندے نے دوسری گل میرے مقابلے چوں واپس چلا جا۔ کہنے لگا علی کیویں دیاں گلاں کرنا، میں واپس چلا جاواں گا تے مکے دیاں عورتاں مینوں تانے دے دے کے مار چھڑن گیا۔ ایک منڈے دے مقابلے چوں واپس آگے آئے تے جناب علی المرتضیٰ فرماندے نے پھر تیسری گل لے وے میرے نال مقابلہ کر لے، پھر جنوں رب دے وے۔ کہنے لگا علی مینوں تیری جوانی تے ترس آن دیا ہے تے ویسے بھی تیرا میرا مقابلہ پھبدا نہیں، میرے مقابلے جو واپس چلا جا۔ تے جناب علی المرتضیٰ فرماندے ہونگے تینوں مکے دیاں عورتاں تانے دین گیاں تے جے میں تیرے مقابلے جو واپس چلا جاواں تے مینوں جنت دیاں ہوراں تانے دین گیاں۔ اے نہیں ہو سکتا، گلاں 3 میں تیرے سامنے رکھیاں نے، مسلمان ہو جا نہیں تے پھر میرے مقابلے جو واپس چلا جا نہیں، تیسری بات ہے پھر آ لڑائی کر لے۔ ہن اے 10ویں وار پہلا تو کرنا ہے کہ میں کرنا؟ پہلا وار عمر نے کیتا، پیارے علی نے پوری دلیری نال او دا وار بچا لیا تے فرمان لگے لے بچیا ہون تگڑا ہو جا، حیدری وار ہون لگائی، ہون تگڑا ہو جا، حیدری وار ہون لگائی۔ پیارے علی المرتضیٰ نے ایمان والی طاقت نال تلوار ماری تے تنی تک چیر کے رکھ دیتا ہے۔
اللہ انہوں سلامت رکھے. نعرہ تکبیر. عظمت صحابہ، شان علی، شان ابو بکر صدیق، شان عمر فاروق، شان عثمان. قاری حنیف ربانی صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان. اصل جو بہت دفعہ پلیکھا لگ جاندہ ہے، ورنہ حیدر نو منن والے ہی اسی. اللہ دے فضل و رحمتنا، اللہ جتھے تیرے نبی دے یاد لیٹے نے رحمت دیاں بارشاں نازل فرمانا. پیارے علی نے وار کیتا تے ٹکڑے کر کے رکھ دیتے نے. رولا پہ گیا پورے علاقے چھے. او کیڑا بندہ جن نے عمر ابن عبد ود نو قتل کر دیتا. لوگ دوروں دوروں بیکھنا ہونڈین. آندھے نے ایک دن حضرت علی تشریف فرمانے چھپر جیا سایا تے پانی چر سکیاں روٹیاں پیوں پیوں کے کھان دینے بے. وہ آئے انہاں کھیا سا علی نو ملنا. انہاں او سکیاں روٹیاں کھان دے. کہنے لگے اس علی نو نہیں ملنا، اساں اس علی نو ملنا جن نے عمر بن عبد ود نو قتل کیتا ہے. کہنے لگے او ہوئی علی المرتضیٰ نے. ملاقاتاں ہویاں حیران و ششدر رہ جاندے نے. تے پیارے علی فرمان دے نے اے دے وچ حیران ہون والی کیڑی گل ہے. آجو میں کھا رہا ہوں اے میری جسمانی طاقت ہے جدے نال میں انہوں واصل جہنم کیتا ہے. او میری ایمانی طاقت سی، او میری ایمانی طاقت. اور ویسے بھی جدے نال محبوب خدا دیاں دعاواں ہون. ایک نا قلعہ فتح نہیں سی ہو رہا خیبر دے کئی قلعے سے ایک قلعہ فتح نہیں ہو رہا. مینوں 2-3 سال پہلا جدو جان دا اتفاق ہویا میں او خیبر دا قلعہ ویکھ کے آیا. حیران کون بات ہے وے کہ اجے تک او دیاں چھتاں اپنی اصل حالت وچ نے. بڑا عجیب ماحول ہے اوتھوں دا. سبحان اللہ سبحان اللہ. ایک قلعہ نہیں فتح ہو رہا تے آمنہ دے لال علیہ السلام فرمان دے نے کل میں تلوار تے چنڈا اونوں دیاں گا جیڑا اللہ رسول نال محبت کر دے تے اللہ رسول او دے نال محبت کر دے. کل چنڈا اونوں دیاں گا. اور ویسے نبی دی ایک سنت دی برکت نال اللہ دشمنہ دا کلا کما فرما دیں دیں. ایک موقع تے نا صحابہ جنگ لڑ رہا نے فتح نہیں ہو رہی. ایک صحابی بھی جو کہنے لگا یار گل سنو اندازہ کرو کوئی نبی دی سنت تے نہیں ساڑھے کو رہ گئی جی دی وجہ تو فتح نہیں ہو رہی. ایک ساتھی کہنے لگا ہاں انجی معلوم ہوندہ ہے ایک سنت رہ گئی ہے مسواک نہیں کیتی. مسواک نہیں کیتی. انہاں ہے ہون لڑائی بعد اچھ لڑاں گے پہلا اے سنت پوری کرو. انہاں اسی ویکھیے ہیں والا سانو حضور دیاں کنیاں کو سنتاں پیاریاں نے تے اسی حضور دیاں کنیاں کو سنتاں ماننے ہیں تے کنیاں تے عمل کرنے ہیں. دعا کرو ہاں اللہ سانو بھی حضور دی ہر سنت تے عمل کرن دی توفیق عطا فرمائے. کہنے لگے ہوں لڑائی شڑائی بعد جو ہوئے گی سنت نبی دی پہلا پوری کرو. چلو مسواکاں کرو. کوئی اوس درخت نالو لان لگ پیا کوئی اوتھے کوئی اوتھے کوئی اوتھر مسواکاں کرن لگ پیا. سامنے فوج دشمن دی کھلوتی وہ آپس چاندے نے ایک ہی کرن ڈین. وہ انہوں نے کی ہویا ایک ہی کرن ڈین. انہیں ہے داند تیز کرن ڈین. کادے لئی انہیں ہے تو اڈے لئی. انہیں ہے بندے دے پترو اے درخت کھائی جاندے نے تے ساڑھا کی بنے گا نکلن دی کرو. نبی دی ایک سنت تے عمل دی برکت نال دشمن بغیر لڑائی تو میدان چھڑ گئے. میرے آقا علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے اے میرے صحابیوں کل میں چنڈا انہوں دیاں گا جیڑا اللہ رسول نال محبت کر دے. اللہ رسول او دے نال محبت کر دے نے. اگلا دن ہویا سبحان اللہ کائنات دے امام علیہ السلام تشریف فرمانے صحابہ دا جمگٹا حضرت عمر رضی اللہ تعالی عنہ جیسے عظیم نبی دے صحابی تے نبی دے دماد فرماندے نے
مینوں چودھر دا کدی بھی حیضہ نہیں ہویا کئی بندے طبیعت ہوندی نا ہر تھان تے انہاں اپنے آپ نو نمایاں کرنا ہوندا ہے عمر فرماتے نے مینوں کدی بھی خواہش نہیں پیدا ہوئی بھی مینوں عہدہ چاہیدا پر آندے نے اج میرا بھی دل کردا سی بھی حضور میرا انتخاب کرن گل کی سی وجہ کی سی راز کی سی راز اصل وچ اے سی کہ او جڑی گل مصطفیٰ نے فرمائی سی جس بندے نو میں جھنڈا دیاں گا اللہ رسول او دے نال پیار کر دینے تے او اللہ رسول نال محبت کردہ ہوئے گا ہن میرے آقا تشریف فرما صحابہ بیٹھے نے کائنات امام علیہ السلام نے سجے ویکھیا کھبے ویکھیا اگے ویکھیا چار چفیرے آقا نے نظر دوڑائے تے میرے آقا علیہ السلام فرمان دینے اینا علی ابن ابی طالب علی کتھے وے ابو طالب دے بیٹے علی کتھے نے صحابہ عرض کر دینے سونے او ندیاں اکھاں دکھ دیا نے اکھاں نو تکلیفے وڈانے والے ہو ایک گل اور بھی نوٹ کرن والی ہے تے جیڑا مشکل کشا ہووے او دیاں اکھاں دکھ سک دیاں اللہ دے پیارے نبی جی او ندیاں اکھاں دکھ دیا نے فرمایا بلاؤ تے صحیح پیارے علی نو بلایا جاندہ رضی اللہ تعالی عنہ حضور دے سامنے تشریف لے آئے آپ فرماندے نے پیاریا خیریت ہے وینا آقا سونے اکھاں نو کوئی تکلیف ہے کائنات امام نے اپنا لب مبارک کڈیا سبحان اللہ نبی نے لب مبارک کڈیا او لب جیڑا جناب حضرت ابو بکر دی ایڈی تے لگا سے اللہ نے سپ دا زہر مکا دیتا سے او لب میرے پیغمبر دا جیڑا جناب جابر دے آٹے تے ہانڈی چپیا سے 4 بندیاں دا کھانا 1400 بندہ کھا جاندہ ہے آمینہ دے لال نے او لب مبارک کڈیا تے پیارے علی دیاں اکھاں تے لگا دیتا ہے حضرت علی فرمان دینے میریاں اکھاں تے لب لگن دی دیر سی انج لگدا سی زندگی چ میریاں اکھاں کدی دکھیاں ہی نہیں انج لگدا سی کدی اکھاں نو تکلیف ہوئی نہیں میں قربان جاواں او میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام آپ دے جانثار پیارے پیغمبر علیہ السلام دے حبدار اور اسے واسطے ساڈا انہاں غلاماں دے بارے یقین ہے ساڈا ایمان اے وے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے ہوندہ نبی تو بغیر گزارا ہوندہ دے صحابہ تو بغیر حضرت ابو بکر عمر عثمان و علی تو بغیر حضرت حسن جناب حسین تو بغیر ماں عائشہ تے ماں خدیجہ دے بغیر سیدہ فاطمہ الزہرا دے بغیر اور سادہ ایمان دے عقیدہ اللہ دے فضل و رحمت دے نال اے ہے کہ نبی پاک دے سارے صحابہ بھی جنتی نے اہل بیت بھی جنتی نے نبی دے صحابہ بھی جنتی نے اہل بیت بھی صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے او پھب دے نال آقا دے او چچ دے نال آقا دے جویں چن نال تارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے اور نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے تائیوں ہی اللہ نے فرمایا تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے
تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے او بھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اور مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے گھر دا سارا سامان کیتا ملے رب والو اونانو جنتا وچ چوبارے نے ملے رب والو اونانو جنتا وچ چوبارے نے او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے اللہ ذو الجلال فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون خوش نصیب جماعت کہ جنہ تے کائنات دا رب راضی ہو گیا رب اونا تے راضی او اپنے رب تے راضی رب راضی ہو گیا تے جنت پکا ہو گیا اللہ سانو نبی دے یاران دا سچا یار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک بیماراں واسطے صحت دی دعا فرما لو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیماران شفاء کاملہ نصیب فرما تانگ دستان دیاں تانگ دستیاں دور فرما بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما اللہ جڑے بندے اولاداں دی نعمتوں محروم نے اللہ نیک اولاداں نصیب فرما میرے مولا کئی بیٹیاں دی نعمتوں خالی نے اللہ کئی پہنا ویران دی نعمتوں محروم نے اللہ انہوں نیک ویر عطا فرما میرے شاہا تیرے خزانے ہیں جو تھوڑ کوئی نہیں کمی کوئی نہیں اللہ اپنی رحمت نہ جتھے جتھے کمیاں موجود نے اپنی رحمت نہ پوریاں فرما یا رب العالمین سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا یا رب العالمین فلسطین دے مسلمانہ دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسندان دی مدد فرما اللہ انہاں تے ظلم ٹائے جا رہے نے اللہ ستم دے پہاڑ گرائے جا رہے نے اللہ انہاں ظالمانوں تباہ و برباد فرما مظلومان دی آپ مدد فرما ظالمان دے ارادیاں منصوبیانوں خاک اندر ملا اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما میرے ملک دے دشمنہ بیریاں دے منصوبیانوں خاک اندر ملا اللہ ساڑا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما اللہ اپنے اس کارنوں رہندی دنیا تک آباد فرما جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانوں آباد فرما اللہ جس بچے دی ولادت دے موقع تے اتنا عظیم الشان پروگرام دا اہتمام کیتا اللہ انہوں والدین دے اکھان دی ٹھنڈک بنا اللہ زندگی والا بنا اپنے دین دا خادم بنا رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.